پاسے سیدہ مریم سلامُاللہ علیہا اللہ پاک دی سرزمین تے بڑیاں نیک بڑی اعلیٰ عورت بڑی فضیلت والی عورت انہاں دی ماں دا حنا ہے انہاں دی ماں نے ویکھیا ایک پرندہ ہے چوالیا کر کے اپنے بچے دے منہ اندر پا رہا ہے بی بی حنا نے ویکھیا تے دعا کر دی اللہ تیرا میرے پیٹ اندر پرورشاں پا رہا ہے اللہ انہوں میں تیرے دین واسطے وقف کر دیاں دی اللہ تم مینوں بیٹے دی نعمت عطا کر دے عمران دے گھر والی بی بی حنا نے دعا کرنی شروع کر دیتے عرش والے رب نے دعاواں قبول فرما لیا دعاواں سندا اللہ ہے اولاداں دیندا اللہ ہے پریشانیاں دور کردا عرش والا رب عرش والے رب دا در چھڑ کے کچے دے در تے نہ جایا جے اے بی بی ویکھو اللہ کو دعا پئی کر دے اللہ نے رنگ لائے نام اینے بیٹے نے جنم دیتا تے بیٹی نو مریم نام رکھ دیتا ہے جس ویلے سیدہ مریم دنیا تے آئیاں ماں پریشان ہو گئی اندی اللہ میں تے دعا کر دی سان عرش والے اللہ تو بیٹا عطا کر دے تیرے دین واسطے وقف کر دے آندے بیت المقدس دا خادم بنا دے آندے عرش والے اللہ تو تے بیٹی عطا کر دیتی ہے بیٹیاں بلا بیٹیاں دا مقابلہ کتوں کر سکدیاں نے بیٹیاں تے بار جان نہیں دے دیاں بیٹیاں تے بیٹیاں دے مقابلے اندر کم نہیں کر سکدیاں بیٹے دے مقابلے اندر عزت شان نہیں پا سکدیاں بی بی حنا نے دل تھوڑا کر لیا عرش والا رب آندا بی بی دل نہ تھوڑا کر پریشان نہ ہو میں تیری بیٹی نو عزت عطا فرما دیا دا او شان عطا کر دیا دا او مقام عطا کر دیا دا رہندی دنیا تک تیری بیٹی دے تذکرے ہوندے رہندے سیدہ مریم سلام اللہ علیہا دیا دامار سوال رب نو کنیاں پسند آ گئیاں کنیاں پیاریاں لگیاں اللہ پاک دے پیغمبر علیہ السلام تے اللہ پاک نے اپنا قرآن نازل کر دیتا فرمایا او میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی کائنات دے لوگاں نو دس دیو نا سیدہ مریم سلام اللہ علیہا کنیاں خوش قسمت نے جنہ دے تذکرے اللہ دا قرآن پیا کردا ہے عورتاں کڑیاں خوش قسمت نے جنہ دا زمین تے چلنا جنہ دا زمین تے رہنا جنہ دا زمین تے بیٹھنا سوال رب نو پسند آ گیا اللہ نے قبول فرما لیا اپنے ولیاں دی صف اندر شامل فرما لیا 70 ولی ایک پاسے دعا کرنا کاتی چار دیواری اندر ایک نیک عورت دعا کرے 70 ولیاں دے بدے مقابلے اندر جائے اللہ پاک نے نامقام ایک عورت عطا کر دیتا میریو ماؤ تے میریو بہنوں نیک بن جاؤ تہاڈا مقام بڑا اللہ پاک نے بیان کر دیتا ہے شریعت نے تانوں بڑی عزت عظمت عطا کر دیتی ہے اللہ دا قرآن سورہ مریم تے سیدہ مریم سلام اللہ علیہا دا تذکرہ سوال رب بیان کردا ہے فرمایا واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلہا مکانا شرقیہ اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں میرے پیغمبر جی میری مریم دا تذکرہ کرو نا سیدہ مریم علیہ الصلوۃ والسلام بڑیاں نیک اللہ دی عبادت تے لگ ہو جاندیاں انہاں دی اینی کوئی عبادت کردیاں انہاں دی عبادت معاشرے اندر مشہور ہو گئی ہے اے بڑی اللہ پاک دیاں نیک عورتاں اللہ پاک دی ولی عورت اللہ دی عبادت تے کھڑی
हुंदी। मुफस्सिरीन लिखदे ने इन्नी इबादत करदी खड़ियां खड़ियां दे पैर सुज जाया कर दे। 15 साल दी उम्र है, अल्लाह पाक ने हुक्म दे दिता सैयदा मरियम नु इबादत वास्ते लग हो जाया कर, मेरी इबादत करया कर, मेरा जिक्र करया कर। अल्लाह फिर किन्ना कु मुकाम देंदा है जिक्र करने वाले नु, इबादत करने वाले नु, नमाज पढ़ने वाले नु अल्लाह किन्ना मुकाम देंदा है। एक वक्त ऐसा भी आ गया सैयदा मरियम सलामुल्लाह अलैहा मशरक वाले चलियां गईयां, बैतुल मुकद्दस की तरफ मशरक वाले चलियां गईयां, या तो इबादत वास्ते गईयां या फिर नमाज वास्ते अलग हो गईयां या फिर अपना गुस्ल करने वास्ते अलग हो जांदियां ने। जिस वेले अलग हो गईयां ना अल्लाह दा कुरान कहंदा है फत्तखदत मिन दूनिहिम हिजाबा फारसलना इलैहा रूहना फतमस्सल लहा बशरन सबिया। ए पर्दे दी ओर अंदर अलग हो गईयां ने। जिस वेले अलग होइयां अल्लाह पाक ने अपना फरिश्ता भेज दिता है, जनाब जिब्राइल अलैहिस्सलातु वस्सलाम आ गए, इंसानी शक्ल अंदर आ गए ने। जिस वेले सैयदा मरियम सलामुल्लाह अलैहा ने वेख्या ना मेरे सामने एक इंसान आके खड़ा हो गया है, आंदियां ने इन्नी आऊदु बिर्रहमानि मिनका इन कुंता तकिया। सैयदा मरियम फरमादियां ने मैं रहमान की तरफों पनाह मंगनिया, तो दूर हो जा मेरे तो दूर हो जा। अल्लाह पाक की तरफों जनाब जिब्रील ने फूक मार देते, उस वाले हमल हो गया है। हाले देर कोई नहीं लगी, जनाब जिब्राइल अलैहिस्सलाम जिस वेले सामने आए ना बीबी अल्लाह पाक दियां पनाह पे मंग दिए। वाला फरिश्ता जनाबे जिब्राइल फरमाते ने इन्नमा अना रसूल रब्बिक लियहबला की गुलामन ज़किया। जनाबे जिब्राइल फरमाते ने बीबी मैं ते तेनू एक पक्कीदा लड़के दी खुशखबरी देने वास्ते आया वहां। ए बीबी कहने लगे कालत अन्ना यकूनु ली गुलामुन वलम यमससनी बशरुम वलम अकु बगिया। ए बीबी कहने लगे सैयदा मरियम फरमातियां ने ना ते हाले तक किसी मर्द ने मैनू छुआ है ते ना मैं बुराई कीती है, भला मैं बच्चे नू किवें जन्म देआं दी ए किवें हो सकदा है। जनाब जिब्रील फरमांदे बीबी तू किवें किवें कही जा रही है, पता ते मैनू भी कोई नहीं दा। मैं ते आगे तेनू खुशखबरी दे दिती है, मैं ते आगे तेनू दस दिता है, तू लैन वाली जाने ते देन वाला रब जाने, पता ते मैनू भी कोई नहीं दा। जनाब जिब्रील आके गल्लां दसी जा रहे ने। अल्लाह दा कुरान कहंदा काला रब्बुकी हुवा अलैया हय्यिन वाले न जालहु आयतन लिन्नासि व रहमतम मिन्ना व काना अमरम मक़ज़िया। अल्लाह पाक फरमांदे ने मैं आसमान तो दसना चाहना लोगां नू मैं बड़ियां निशानियां दा मालिक हां। अल्लाह बड़ी अजमत वाला है और बड़ी रहमत वाला है, और जो चाहे कर सकदा है। ओ कभी कुन फाया कुन बाद अंदर पूरा हुंदा है, अर्श वाले रब दे काम पहले हो जांदे ने। ए अल्लाह पाक दी मर्दियां ने। बीबी मरियम बड़ी परेशान हो गई। उसे वाले अल्लाह दा कुरान कहंदा है फहमलतहु फअंतबज़त बिही मकानन कसिया। उसे वक्त अमल ठहर गया। जनाबे जिब्राइल ने ते फूक मारी सीने अंदर, उसे वेले दी वजह करके अमल ठहर गया। अल्लाह पाक दा कुरान बड़ियां प्यारियां बातां दसदा है। अमल ठहर गया, वक्त गुजरदा रहा। एक वक्त भी ऐसा आ गया ना ए मस्जिद दियां खादम संदियां मस्जिद दे अंदर ही रहंदियां संदियां ए बैतुल मुकद्दस वाला हो गईयां, बच्चे नू जन्म दे दिता है। आपने बच्चे नू
اٹھا لیا اینج کر کے گود اندر لے لیا اینج کر کے آ رہی نے جس ویلے آدھا لوگوں نے ویکھیا اتنے پہلے تے اپنے کمرے چوں باہر آئی نا ایک کھجور دا سکایا تنا سی آنکھوں دے نال لگ جاندیاں نے اکھاں جو آنسو بہا لے تے رون لگ پیندیاں نے آندیاں نے اللہ سونیا اے لوگ پوچھن دے میں کی جواب دیاں دے اے پریشانی دی حالت اندر رو رہیاں نے اللہ پاک فرمان دے بی بی پریشان ہون دی لوڑ کوئی نہیں دی پریشان ہون دی لوڑ کوئی نہیں فناداہا من تحتها اللہ تہدنی قد جعل ربک تحتک سریا اللہ پاک فرماندے نے بی بی پریشان کیوں دی پئی ہے اپنے قدماں وال نظر مارتے سیدہ مریم سلام اللہ علیہا نے اپنے قدماں وال ویکھیا پانی دا چشمہ جاری ہو گیا پانی زمین جو باہر نکلن لگ پیا فرمایا پانی بھی پیتی جا سیدہ مریم اس کھجور دا سکا تنائے اینو ہلا تے سہی اللہ سونے اینو ہلاوا دی ہوئے دا کے نہ تے کوئی سبز تنائے نہ سبز رنگ دا ہوتے پتہ لگائے اینو ہلاوا دیتے ہوئے دا کے اللہ پاک فرمان دے بھی ہلا تے سہی میری قدرت کرشمے دیکھتے سہی سیدہ مریم نے اس طرح سکے نو ہلا دیتا اتے کھجوراں لگ گئیاں کھجوراں ڈگن بھی لگ پیاں اللہ پاک فرماندے نے وَحَذِّي إِلَيْكِ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا بی بی دادا کھجوراں جڑیاں ڈگیاں نے کھادی بھی جا فَكُلِي وَاشْرَبِي کھادی بھی جا تے پیتی بھی جا وَقَرِّ عَيْنَا تے اپنے بیٹے نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں بھی کیتی جا اللہ دے پاک دا قرآن کڈیاں پیاریاں باتاں پیا دسدا اے اللہ پاک دیاں صفائیاں پیش کرن لگے نے اللہ پاک دا حوصلہ اپنی نیک بندی نو دے رہے نے او میری ماں تے میری بہنوں میں پورے سال اندر ایک جمعہ پڑھان لگا عورتاں تے سن لو اپنی بیٹیاں تک پیغام پہنچا دیو میرے بھائیو سن لو اپنی بیویاں تک پیغام پہنچا دیو اپنی بیٹیاں تک پیغام پہنچا دیو اپنی عورتاں کا پیغام پہنچا دیو تیری نیک عورت بن جائے اللہ عزت دی حفاظت کردا ہے اللہ نیک عمل دی حفاظت کردا ہے اللہ پاک قدم قدم تے اس عورت دی عزت دا بھی دفاع کردا ہے اللہ دا قرآن کڈیاں پیاریاں باتاں دسدا ہے عرش والے اللہ تیرے قرآن دی ایک عادات تو صدقے جاواں تے لکھ وار اپنی جان قربان کردا جاواں قرآن تے موتیاں پرو پرو کے گلاں دس رہا ہے اللہ دا قرآن کہندا ہے اللہ پاک فرما رہے نے سیدہ مریم نو فرمایا فَقُلِي وَاشْرَبِي اے میری مریم تو کھادی بھی جا تازہ کھجوراں میٹھا پانی پیتی بھی جا وَقَرِّ عَيْنَا اپنے بیٹے نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کیتی بھی جا اللہ اولاد نیک دے دے بیٹی نیک دے دے بیٹا نیک دے دے ماں باپ بڑے خوش ہوندے نے اللہ اولاد دے دے ماپیاں نو اولاد نا فرمان نکل آئے بیٹا آنکھیں نہ لگے بیٹی آنکھیں نہ لگے ماپے دن تے رات رو رو کے گزارتے نے نالاں دے اللہ ایندے نال تو اولاد نہ ایتھے میں تے چنگا سی پتہ چلیا اولاد ایسی اللہ پاک دی نعمت ہے اللہ نہ دے تے تاوی بندے دا برا حال ہے اللہ پاک فرماندے نے وَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُلِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أَكُلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا
اللہ پاک فرماندے نے بی بی کوئی تینوں پوچھے نہ بیٹا کتھوں لے آئے آکھی میں تے نظر منی ہے میں تے چپ دا روزہ رکھ لیا آ ویکھے نا سیدہ مریم فرماندیاں نے اللہ پاک حکم دے رہے نے بی بی تو آکھی میں نظر من لئیے میں تے چپ دا روزہ رکھے آئے میں تے گل کرنی کوئی نہیں دی میں تے بولنا ہی کوئی نہیں دا اے قوم دے وال جا رہی ہے بیت المقدس دے چوک اندر پہنچی نا اللہ دا قرآن کہندا ہے فاتت بھی قومہا تحملہ قالوا یا مریم لقد جئت شیئا فریا بیت المقدس دے چوک اندر پہنچی نا اپنے بیٹے نے کر کے اٹھایا ہے چھاتی دے نال لایا ہے قوم دے لوگ جمع ہو گئے نے انہاں نے سوال شروع کرنے شروع کر دیتے نے انہاں نے گلاں کرنیاں شروع کر دتیاں نے اے بول کے کی آندے نے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا ما کانت امک بغیا اے قوم دے لوگ آگے آندے ہارون دی پہنے ایک ہی کم کر دیتا ہے تیرا تے باپ بھی بڑا نیک سی تیری تے ماں بھی بڑی نیک سی تیرا تے پائی ہارون بھی بڑا نیک سی تو سیدھے نیکاں دا خاندان ہو پر ایک ہی نیر مارے آئے اے بی بی خاموش ہے اللہ پاک کرنے لی مریم تو انہاں رکا دے فاشارت لئی مونا بولے اشارہ کر دے اشارہ اللہ سونے کدھر کراں اپنے بیٹے والے اشارہ کر دے سیدہ مریم سلام اللہ علیہا اللہ دا قرآن کہندا ہے فرمایا فاشارت لئی بی بی نے اشارہ کر دیتا اپنے بیٹے والے اندھی قوم دے لوگ میرے کلو کی پہ پوچھ دے ہو اس بچے کو نہیں پوچھ لو نا قالو کیف نکلم من کان فی المہدی صبیا قوم دے لوگ آندے بی بی ایک تے تو بچے نو جنم دے دیتا ہے دوسرا گل بھی نہیں کرنی ہے آنی اس بچے نو پوچھ لو نا ولا دودھ پیندے بچے کیویں بول سکدے نے دودھ پیندے بچے کتھوں کلام کر سکدے نے اللہ دا قرآن کہندا اپنا جس ویلے پوچھیا نا بی بی کہن لگی سیدہ مریم فرماندیاں نے تساں پوچھو تے سیدہ بچہ خود کلام کرے دا اور رب بلان تے آئے صفائیاں پیش کرن تے آ جائے دودھ پیندے بچیاں نو بھی اللہ بلا لیندا اے اللہ دے ولی تے جس ویلے ندام لگے نا تے دودھ پیندا بچہ بول کے کہندا اے حسین اللہ دے ولی نو کیوں پہ مار دے جے اس جیرے بچے دا باپ اے اے بچہ خود بول کے آندا میرا باپ دے بکریاں دا چراہا اے اس ولی نو مار کیوں پئی سی بنی اسرائیل دے ولی نو مار کیوں پئی انہیں اپنی ماں دی نافرمانی کیتی سی او ماپیاں دی نافرمانی نہ کر بیٹھے آجے عبادت خاک اندر مل جاندی ہے ماپیاں دی نافرمانی نہ کر بیٹھے آجے عزت خاک اندر مل جاندی ہے ماپیاں دی نافرمانی نہ کر بیٹھے آجے رزق دی برکت ختم ہو جاندی ہے ماپیاں دی نافرمانی نہ کر بیٹھے آجے نیتے پیغمبر یعقوب علیہ السلام دا تذکرہ تواڈے سامنے پائیاں نے پائی نال وفا کیتی ماپیاں دی نافرمانی کیتی اپنے بھرا نو قتل کرن تے آ گئے ایک وقت ایسا بھی آ گیا اللہ پاک نے بھیک منگن تے مجبور کر دیتا ہے اور کھان تو تنگ ہو جائندا اپنے ماپیاں دی نافرمانی نہ کر بمی اللہ دا قرآن کہندا ہے انہاں بچے نو پوچھیا نا دودھ پیندے آئے ماں دی چھاتی نال لگا ہے عرش والا رب باندا میرے بندے عیسیٰ دودھ بعد اندر پی لئی پہلے اپنی ماں دی صفائیاں پیش کر اللہ بولا دیکھی بولا اے دودھ پین والا بچہ بول کے آندا انی عبداللہ
او لوگو اللہ بلان تے آئے پرندیاں نو زبان دے دے وے اللہ بلان تے آئے گونگیاں نو ٹھوک کر دے وے اللہ بلان تے آئے نہ چاندے دودھ پین والے بچے اللہ انہاں نو بلا لے اپنی ماں دی صفائی پیش پہ کردا آندا انی عبد اللہ او میری ماں نو کی پہ پوچھ دے جے مینوں پوچھو انی عبد اللہ میں اللہ دا بندہ ہاں اللہ تیرا قرآن کیڈا پیارا کیڈی پیاری صفائی دے رہا ہے اللہ دے قرآن نالوں پیاری صفائی بندے دی کون دے سکدا ہے قرآن کہہ رہا انی عبد اللہ میں تے مطالعہ کرا میرے آیت بڑی پیاری لگے میں ادوں بھی بار بار پڑھدا رہا ہن بھی دل کردا بار بار پڑھنا کیسی صفائی اللہ پاک نے دے چھڈی اس عورت دے نال اس عورت دی کتنی پیاری اللہ نے صفائی دیتی ہے اللہ پاک دی ولی عورت جو ہے اللہ پاک دی عبادت گزار جو عورت ہے آگے فرمایا آتانی الکتاب وجعلنی نبیا اللہ دا قرآن سورہ مریم میں اللہ دے پیغمبر عیسیٰ بول اٹھے اللہ دے پیغمبر آندے نے میں تے اللہ دا پیغمبر ہاں اللہ دا بندہ واں پہلے آندے میں اللہ دا بندہ واں آگے فرمایا آتانی الکتاب اللہ پاک نے مینوں اپنی کتاب بھی عطا کر دیتی ہے آگے فرماندے نے وجعلنی نبیا میں تے اللہ پاک دا نبی بھی ہاں سبحان اللہ کیسیاں کیسیاں باتاں اللہ دا قرآن دس جائے اے دودھ پین والے بچے نو اللہ پاک دس رہے نے اے دودھ پین والا بچہ بول رہا تے گلاں کر رہا ہے قرآن کہندا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام فرماندے نے میں برکت والا بن کے آیا ہاں جتھے روا دا اللہ پاک کو جگہ بھی برکت والی بنا دین دے نال جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے اللہ پاک نے مینوں حکم دے دیتا ہے میں اپنے ماپیاں دی فرما برداری کراں اللہ پاک نے مینوں فرما بردار بنا کے بھیجیا ہے میں اپنے ماپیاں دی خدمت کراں نال فرماندے بالصلاۃ والزکاۃ اللہ پاک نے مینوں حکم دیتا ہے نالے میں دی نماز بھی پڑھاں نالے میں زکات بھی ادا کراں اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام بڑی عظمت لے کے آئے بڑی شان لے کے آئے نے نا حضرت صاحب اللہ پاک نے بڑے بڑے معجزات بھی عطا فرمائے او ایک دو باتوں سن لو ایک دفعہ اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام جا رہے نے دیکھا ایک عورت قبر تے بیٹھی تے روئی جا رہی ہے اللہ دے پیغمبر فرماندے بی بی نارو صبر کر آدھی میں تے نظر من لئیے جنی دیر تک میں اپنی بیٹی دا چہرہ نہیں ویکھاں دی اونی دیر تک میں روئی جاواں دی میں رو کے اپنا برا حال کرلاں دی اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام فرماندے نے اگر تیری بیٹی زندہ ہو جائے تے تو چپ کر جائیں دے آندھی ہاں میں چپ کر جاواں دی اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام نے 2 رکعت نماز ادا کی تھی 2 رکعت نماز ادا کرنے کے بعد فرماندے نے بی بی اٹھ کھڑی ہو جا اللہ پاک دے حکم دے نال اسی ٹائم قبر دے وچ آواز آن لگ پئی وقت گزرتا رہا اللہ پاک دے پیغمبر کچھ دیر لگ گئی نا اور جلدی قبر تو باہر نہ آ سکے کچھ دیر دے بعد عورت قبر چوں باہر آئی اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام نو اللہ پاک نے معجزہ دتا سی ایک مردیاں نو زندہ کر دیندے اللہ پاک نے اپنے پیغمبر نو معجزہ دتا سی اے مٹی دا پرندہ بنا دے اینو کر کے پھوک مار دے تے پرندہ اڑ کے چلا جاندا اللہ پاک نے اپنے پیغمبر نو معجزہ دے چھڈیا اور زندہ ہوئی تے قبر چوں باہر آ گئی
اللہ پاک دے پیغمبر عیسیٰ علیہ السلام فرماندے نے بی بی انی دیر باران تے لائی کیوں ہیں لڑائے تے دس سیدہ اے بی بی کہن لگی حضرت صاحب تو آواز دیتی تھی پہلی آواز تے جناب جبریل آ گئے میری روح لے کے آئے ہڈیاں جوڑن تے ٹائم لگ گیا پھر اللہ پاک نے میرے اندر روح بھوکی ٹائم لگ گیا جدوں میں قبر چوں باہر آندیاں میرا سر سفید ہو گیا اللہ دے پیغمبر فرماندے بی بی سر کیوں سفید ہویا ہے آندی مینوں تے انج محسوس ہو رہا تھی جویں قیامت دا دن برپا ہو گیا ایندی وجہ کر کے میرا سر سفید ہو گیا اللہ دے پیغمبر جی تساں مینوں زندہ کیوں کیتا ہے میں تے مردہ چنگی ساندی حالے تک موت والی کیفیت نہیں بھول سکی پر ہن تسی دعا کر دیو نا اللہ پاک پہلے واری جڑی تکلیف دوبارہ نہ دے نالے فرماندی جوان لڑکی امی دیکھ لے پر تو مینوں دوبارہ کیوں زندہ کروا لے حالے تے پہلے والی تکلیف ختم نہیں ہوئی حضرت صاحب مرن والا دا کام ہوتا ہے مرن والے نو پتہ ہے دوسرے بندے نو پتہ ہی کوئی نہیں وآخر دعوانا الحمدللہ رب العالمین